العجز فخری الفقر فخری، میں اپنے رب دا عاجز بندہ، او دا فقیر بندہ، تے او غنی او کلا آپے، میں او دی دربار دے اندر اگے او دا عاجز تے محتاج تے فقیراں۔ العجز فخری، تے اسے دے اتے میں پیغمبر نو ناز تے فخرے، چلو میں او دا عاجز بندہ تھا، میں او دا بندہ عاجز بندہ، میں غنی نہیں، میں دیون والا نہیں، بلکہ دیون والا بے پرواہ کون ہے، میں منگتا او دے کول منگن والا۔ العجز فخری الفقر فخری، میں تا اس دا فقیر تے محتاج بندہ، تے میں پیغمبر نوں اس اپنی عاجزی تے فقیری دے اتے نال تے فخرے۔ ایک ڈنگ دی ہوندی ہے تے دوے ڈنگ واسطے واتو دی دربار دے اندر ہاتھ پھیلا تے منگن دا جڑا مزہ آندا ہے، میں پیغمبر نوں اسے دے اندر اپنا نال تے فخر لگدا ہے۔ لوگ تانے مریندا ہے مگر میں بتا دا کہ الحمدللہ، اللہ تمام صفات کار سازیات تیرے کولن، تو ہی انہاں دے لائے گئے، میں وطوی اللہ دیاں تعریفاں کر چھڑیندا، میں کو اسے دے اتے نال تے فخر ہے۔ کوئی شاید سمجھ ہے کہ نہیں؟ اے ہے سیرت محمد الرسول اللہ۔ لیکن مصیبت ہے، لوگ بڑے بڑے اشتہار عنوان دیتے سیرت النبی دے، تے اس دے اندر بیان کیتا سورت نبی نو، عوام بیچاری نو پتہ نہ لگا کہ سورت کیا ہے تے سیرت کیا ہے، فرق ہی معلوم نہ ہویا۔ حالانکہ محمد رسول اللہ دی سیرت اے ہے جو اللہ دے پیغمبر فرماویں العجز فخری الفقر فخری، میں اپنے رب دا عاجز تے فقیر بندہ، اسے دے اتے میں پیغمبر نو نال تے فخر ہے، اسے گل دے اتے اللہ دے رسول پاک نے فخر تے نال کیتا ہے۔ لوگ دا دن جناب اے حضرت صاحب فلانا جیڑا ہے وہ بھی مشکل کشا ہے، اے جناب فلانا بھی داتا ہے، فلانا پیر صاحب بھی مشکلاں ٹالن والا ہے، تے اللہ دے رسول پاک فرماون جو میں تا فقیراں اپنے رب دے اگے، میں تا منگدا، تے یہ گل اللہ نے قرآن بھی کیتی ہے۔ اللہ پاک فرماندے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ دا قرآن دے ہو کائنات والے ہو، یا ایھا الناس انتم الفقراء، توجہ کرے اللہ دا قرآن سمجھائے۔ اللہ فرما دیں او کائنات والے ہو، او انسانو، تساں سارے دے سارے، یا ایھا الناس، الناس دے اندر اے جڑا الف لام ناس دے اتے داخل کیتا ہے، اے اس گل نو دسن واسطے آیا ہے کہ اس دے اندر پوری انسانیت داخل ہو گئی۔ نبی تا او بھی الناس دے اندر داخل ہیں، ولی تا او بھی داخل ہیں، پیر تا او بھی، توجہ ہے تو دی توجہ کرو جی، مولوی تا او بھی الناس دے اندر داخل، کوئی اس تو بہر انسان دا فرد نکل سکتا کائی نہیں، اسے واسطے اللہ نے فرمایا یا ایھا الناس انتم، تساں سارے دے سارے انسان، انتم تساں، سن لو الناس دے اندر بھی سارے انسان آ گئے، انتم دے اندر بھی سارے آ گئے، وتقوا اللہ نے کیا فرمایا انتم الفقراء الفقراء، اللہ فرماندے ہیں تساں سارے دے سارے منگتے آؤ، سارے محتاج آؤ، سارے منگتے آؤ، سارے منگن والے آؤ، سارے محتاج تے ضرورت مند آؤ، یعنی جی میں الناس دے اندر عموم ہے، انہیں انتم دے اندر عموم ہے، انہیں الفقراء دے اندر بھی عموم پیدا کر دیتا گئے۔ قرآن مقدس دے اندر اللہ پاک نے ثابت کر دیتا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ
بھاویں نبی تے بھاویں ولی بھاویں پیر تے بھاویں پیغمبر سارے محتاج تے منگتے ہیں کہ کوئی تے غنی بے پرواہ دیون والا کون ہے؟ واللہ هو الغنی الحمید۔ تے وقت بھی جڑا آدھا کھڑا ہوئے جو آقا نہ دیں گے تو پھر کون دے گا؟ ایک کافر بنیا کہ کوئی نہ، قرآن دا انکار کر کے مشرک بنیا کہ کوئی نہ۔ اللہ فرماندا ہے میرے نبی تا میرے منگتن محتاجن میرے فقیرن تے اد آقا نہ دیں گے تو پھر کون دے گا؟ کوئی اد خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا؟ اصل وجہ ہے جو یہ قرآن دا دشمن ہے، یہ محمد الرسول اللہ دی سیرت دا دشمن ہے، اس نو محمد الرسول اللہ دی سیرت دی ہوائی کائی نہیں لگی کہ خام خواہ دا دعویٰ کیتا ہوا ہے۔ ویکھ لائے اللہ نے تو خود اپنے پیغمبرہ کولوں بھی اعلان کروا دیتا ہے۔ موسیٰ کلیم اللہ پیغمبر بھی اللہ نو سڑ مار کے کیا دے پین رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اے اللہ جڑا کچھ تو نازل کرے میں او دا محتاج ہاں، او دا ضرورت مندہ، میں فقیر ہاں، میں منگتا تیرے دروازے دا رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اے تمام پیغمبران دی سیرت دا سبق ہی ہوئے کہ جداں بھی منگو تا کہ دے کلو منگو پوری دنیا کائنات دے تمام معبودان باطلہ کولو اپنی امیداں کٹ کے تروڑ کے اپنی امید نو پکا کر کے پختہ کر کے اگر جماؤ تو صرف رب دی رحمت دے ہوتے۔ اے ہے سیرت محمد الرسول اللہ دا خلاصہ۔ اللہ اللہ تے اج دنیا کیا پیا ہوندا ہے؟ سیرت دے نام تے محبت دے نام تے عشق رسول دے نام تے کیا کیا پیا ہوندا ہے؟ ویکھ لو دنیا دے اندر جو دنگے فساد ہوندے پین وہ محبت رسول دی آڑ دے اندر سیرت صورت النبی دی آڑ دے اندر آ کے شرک بھی کر رہی ہیں، کفر بھی کر رہی ہیں، بے ادبی بھی کر رہی ہیں، مساجد دی بھی توہین کر رہی ہیں، اللہ پاک دی بنائیاں ہوئی حداں نو توڑیا جا رہی ہے۔ اسے آڑ دے اندر آ کے سیرت دے عنوان دی آڑ وچ محبت دے آڑ دے اندر آ کے ساریاں بے ادبیاں ہو رہی ہیں، حالانکہ محمد الرسول اللہ دی محبت تا دل دے اندر تاں پیدا ہو سی جڑا محمد الرسول اللہ دی سیرت نو من کے دے تے عمل دی کوشش کرے۔ تے جے تو اصل سیرت محمد الرسول اللہ دی واقفیت چاہندا ہے تے ول جے کوئی انج کر کے طنز کردا ہے تانوں تشریح کردا ہے کہ اے پیغمبر دی سیرت نو نہیں مندے یا پیغمبر دی صورت نو نہیں مندے، او جھوٹ ماردا ہے تے کوڑ ماردا ہے۔ کون محمد الرسول اللہ دی سیرت نہیں مندا؟ کون محمد الرسول اللہ دی صورت نو نہیں مندا؟ کون محمد الرسول اللہ دی شان تے تعریف نو نہیں مندا؟ تو تے ایتھے دی گل پیا کردا ہے محمد الرسول اللہ دی شان نو تا اللہ نے اتنا بلند کیتا ہے، ایڈا بلند کیتا ہے۔ یہ تا پچھلیاں کتاباں تورات و انجیل دے اندر بھی محمد الرسول اللہ دی شان دے تذکرے تے دھما اللہ نے پا دیتیاں، پایا کہ کوئی توجہ کر۔ اللہ دے رسول پاک آندے پین ایک گھر دے کو گزر ہویا ہے تے عجیب جی کیفیت معلوم ہوئے، اندروں روون دی آواز محسوس ہوئی ہے۔ اللہ دے رسول پاک رو گئے، پوچھنا کیتا ہے جو گھر کہندا ہے یا رسول اللہ فلاں یہودی دا گھر ہے، اچھا پتہ کرو کہ گل ہے جی؟ پتہ کیتا ہے معلوم ہویا ہے یہودی دا بیٹا ہے، تقریباً 10 سال دی قریب دے عمر دا، تے وہ بڑا سخت قسم دا بیمار ہے، اے او دے اتے روندے پین تے واویلا کردے پین۔ اللہ دے رسول پاک نے فرمایا پوچھو انہاں دے کولو کہ میں آ کے اس بچے نو ملنا چاہندا۔ انہوں نے جڑلے پوچھیا ہے اجازت دیتی گئی ہے جی خیر ہے کئی گل نہیں۔ اللہ دے رسول پاک آ گئے، بچے نو ملیے، گل کی تھی جڑے ویلے گل اللہ دے پاک پیغمبر نے کی تھی، دٹھا اللہ دے رسول پاک نے او دا جڑا والد تورات کتاب چاہ کے او دی سراں دی کولو بہ کے تے تورات پڑھدا بیٹھا ہے۔ توجہ ہے؟ یعنی کہ یہ وطیرہ شروع تو چلتا آ رہی ہے یہودیاں کو
یہ کام کہیں کیتا ہے یہودیاں نے کہ جڑے ویلے کہندا او نیڑے ٹائم ہوئے نا اس ویلے تلاوت کتاباں دی شروع کر دیتی آسمانی کتاباں دی وہ تورات دی کردے ہاں یا انجیل دی ہن اے اگلے قرآن دی شروع کیتی غلط ہے یادن تھی جناب اے فلانے دی روح اڑی پئی ہے تے سکرات لگی ہوئی ہے تے پڑھو سورہ یاسین اے سورہ یاسین بندے مارن واسطے آئی ہے اے پڑھو تے جلدی روح نکل رہی موت آ رہی اے سورۃ یاسین تے قرآن دا دل ہے اے بندے مارن واسطے آئی ہے یا جیواون واسطے بولو تو صحیح اللہ انہاں نو حیا دے قرآن دی سمجھ نہیں اصل مسئلہ ہے توجہ اللہ دے رسول پاک نے ڈٹھا ہے جو تورات پڑھ رہی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے او تورات پڑھن والے آ ایک گل تا دس جی کیا پوچھنا چاہتے ہو اللہ دے پیغمبر نے فرمایا جیڑی تو اپنی کتاب تورات چاہی بیٹھا ہے پڑھتا بھی بیٹھا ہے تلاوت بھی کر رہی ہیں اے تا دس حل وجدت من صفتی و نعتی و مخرجی و اسمی و ذکری اس اپنی تورات کتاب دے اندر کدیں کہیں مقام دے اتے میری کوئی صفات دا تذکرہ بھی تے کو ملی ہے کہ کوئی نہ میرا کوئی ذکر ملی ہے کہ کوئی نہ میری رہائش دا کوئی تذکرہ ملی ہے کہ کوئی نہ میرے نام تے میری تعریف دا کوئی ذکر تے تذکرہ تے کوئی دے اندر ملی ہے کہ کوئی نہ حل وجدت من صفتی و نعتی و مخرجی و اسمی و ذکری کدیں ملی ہے تے کو تورات کتاب دے اندر کے کوئی نہ تو جو پڑھدا پیا تے تلاوتاں کر رہی ہیں تورات دیاں جڑے ویلے اس ڈٹھا ہے کہ ہن تو محمد رسول اللہ پوچھن والے مگر چونکہ ہائی یہودی ویکھ لو یہودیاں نو اپنے مذہب دے اوتے کنے قائم ہیں بضد دین اللہ دے پیغمبر جڑے ویلے پوچھیا ہے تا کوڑ مار دیتا اللہ دے پیغمبر نو یہودی نے کیا کیتا ہے کوڑ مار دیتا ہے معلوم ہویا نال دے نال مسئلے سمجھتے جلو نا معلوم ہویا کوڑ مارن دی عادت بھی کتھوں آئی ہے بولو تے اج کون مریندا ہے اج مسلمان مریندا ہے اس ویلے یہودی کوڑ ماردا ہے منافق کوڑ ماردا ہے تے اج مسلمان کوڑ ماردا ہے اس ویلے یہودی تلاوتاں کردا ہے میت جا مرن والے بندے دے کول بیٹھ کے کتاب دیاں اج مسلمان قرآن دیاں تلاوتاں کردا ہے اس ویلے یہودی کوڑ ماردا ہے اج اسلام دا دعوے دار کوڑ پیا ماردا ہے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دے سامنے کوڑ ماریا ہے آکھیا نہیں نہیں ساڈی تورات کتاب دے اندر تہاڈی صفات دا کوئی تذکرہ موجود کائی نہیں نہ تہاڈے نام دا ذکر ہے نہ تہاڈی تعریف دا تذکرہ ہے بالکل تہاڈا تذکرہ کائی نہیں جڑے ویلے اس نے گل کیتی ہے تے کوڑ ماریا ہے اللہ دے رسول پاک نو تا پتہ ہے اللہ نے جو دسیا ہویا کہ تورات کتاب دے اندر میرے ذکر دے تذکرے موجود ہیں میری تعریف دے تذکرے موجود ہیں حتیٰ کہ میں رہ گیا میری تا جماعت دے تذکرے میرے تا ساتھیاں دے تذکرے بھی تورات کتاب دے اندر اللہ نے کیتے ہوئے یہ تا اللہ نے اپنے پیغمبر نو دسیا ہویا مگر چونکہ تورات کتاب اللہ دے پاک پیغمبر پڑھے ہوئے تا کائی نہیں اللہ دے پیغمبر او چائی بیٹھا ہے تورات کتاب پڑھدا ہی بیٹھا ہے کوڑی مرندہ بیٹھا ہے کہ نہیں تہاڈا تذکرہ تورات وچ کوئی نہیں اچھا جڑے ویلے اس گل کیتی ہے او دا پتر بیٹا او دا جڑا بالکل بیماری دی شدت دی حالت دے اندر چار پائی دے اوتے پیا ہویا ہے اس دی طبیعت بڑی بے قرار ہو گئی ہے بالآخر او دے کولوں برداشت کئی نہیں ہویا تے بول پیا ہے او اللہ دے پاک پیغمبر جی جے میں سچی گل دساں جے میرے کولوں سچی گل پوچھو تے میں تانوں دساں کذب ابی اے تے میرا سکا باپ مگر کوڑ پیا ماردا ہے اے تہاڈی تکذیب پیا کردا ہے کذب ابی ساڈی تورات کتاب دے اندر اللہ نے تہاڈی صفات دا تذکرہ بھی کیتا ہے تہاڈی نعت تے تعریف دے تذکرے بھی اللہ نے کیتے ہیں تہاڈا نام بھی اللہ پاک نے تورات کتاب دے اندر احمد بیان کیتا ہے اللہ پاک نے تہاڈا ذکر تے مخرج تے اسم تے ذکر تے سارے تذکرے کیتے ہوئے ساڈی کتاب تورات دے اندر مگر اے ہن کے کیتا جائے اے تے میرا پیو مگر کذب ابی اے کوڑ پیا ماردا ہے اچھا جھوٹ بھی ماردا ہے اللہ دے پاک پیغمبر نے جڑے ویلے بچے دی کیفیت ڈٹھی ہے اللہ دے رسول پاک نے فرمایا
چنگا ول جدا تو تائید کر رہی ہے کہ تہاڈی کتاب دے اندر میرے تذکرے موجود ہیں تو ول اپنی کتاب دے اتے یقین کر دیا ہویاں پڑھنا ول اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. ہن اس ڈٹھا پیو دو جو اے کہ آدھا ہے جڑے ویلے سبے تو ڈٹھا ہے ہن یہودی بول پیا ہے اس کیا ہے میری جڑے ویلے تے پرواہ نہیں کیتی میری عزت دا خیال جدا نہیں کیتا اس موقع دے اتے تے دھڑ کیتی ہے تو محمد رسول اللہ دی کیتی ہے محمد رسول اللہ دی عزت تے احترام جدا ایڈا کیتا ہے جو اس گل دی جدا تائید کر دیتی ہے وہ میری طرف کے دیتا ہے وہ پڑھن کلمہ اس پیغمبر دا ول ادے کیا دیتا ہے یا اس دا ایک گل کرنا ہی تاں جو پتہ لگا ہے تے وہ بچہ پڑھنا شروع کر دیندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. یا اس کلمہ پڑھیا تے اللہ پاک دی توحید تے اللہ پاک دی الوہیت تے ربوبیت تے تقدس دا اعلان کیتا ہے تے پوری کائنات دے معبودان باطلہ دی تردید کیتی ہے تے کہ وحدہ لا شریک لہ او بالکل کلے دا کلا او دا دعا کوئی شریک کوئی نہیں ہے نہ کوئی نبی شریک ہے نہ کوئی ولی شریک ہے نہ کوئی پیر شریک ہے نہ کوئی پیغمبر شریک نہ لات تے نہ منات تے نہ عزا تے نہ ابل نہ ابراہیم خلیل اللہ تے نہ اسماعیل ذبیح اللہ کوئی او دا شریک کوئی نہیں ہو بالکل کلے دا کلا ہے وحدہ لا شریک لہ تے دوئی گل ہے واشہد ان محمدا عبدہ ورسولہ. میں اس گل دی بھی گواہی پیا دینا کہ محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم اللہ پاک دے سچے تے آخری رسول ہیں تے اللہ دے بندے. اس گل دی گواہی دینا تے انج دی گواہی دینا اشہد ان محمدا عبدہ ورسولہ. محمد رسول اللہ پہلے اللہ دے عبدن پہلے بندن تے پیچھے اللہ دے رسول ہے. کوئی گل سمجھ آئی کہ نہیں؟ اچھا جڑے اسے گواہی دیتی اللہ دا کرنا ہوندا اس ویلے وہ روح پرواز کر گئی ادو تے موت آ گئی. پیچھا اللہ دے پیغمبر نے فرمایا کہ ویکھو ایک نسمہ ہی ہو جیاں کہ صرف اتنا گل دے ہون دے بعد اس کلمہ پڑھیا ہے تے اللہ نے اس نو جہنم دے عذاب تو بچا کے جنت الفردوس بھیج دیتا ہے موحد ہو کے جو مریا ہے. تو لہذا مسئلہ کیا سمجھ آیا جڑی گل تو اصل کرن لگا اے طنز کر دین اعتراض کر دین سی اساں تے نبی علیہ السلام دی شان واسطے سارا کچھ کر رہی ہے اور بے وقوف جہان دا پیغمبر دی شان دا کون منکر ہے پیغمبر دی تعریف دا کون منکر ہے بھلا پیغمبر دی صفات یا ذات آپ دے کمالات یا جمالات آپ دی ذات دے جو جو اللہ پاک نے علو درجے دے کمالات رکھے اس کا کون منکر ہو سکتا ہے گل تو یہ ہے تو اور بھی گل کرتا ہے پیغمبر دے کمالات دا تذکرہ تو پچھلیاں کتاباں دے اندر موجود تورات و انجیل دے اندر موجود یہ تذکرے تو اللہ نے اتھے کر دیتے لہذا پیغمبر دی تعریف دا انکار نہیں. لیکن جب تک پیغمبر دی سیرت نو نہ سمجھ سے اس وقت تک تیرا ایمان مکمل ہے تو لکھا میلاد دے جشن کٹی رکھ تو شور شرابے کی رکھ تیرا ایمان کدے مکمل نہیں ہو سکتا جب تک پیغمبر دی سیرت تے نہ آ سکے. تے پیغمبر دی سیرت دا خلاصہ تو کوئی ہو ملنا ہے کہ پوری کائنات دے کولو جتنا معبود آنے باطل ہیں ساریاں دی تردید کر کے کلے اللہ پاک دی الوہیت دا اعلان کرنا اے پیغمبر دی سیرت دا خلاصہ ملنا ہے. توجہ ہے تو آدھی ساڈا ملک کوئی ایہو جہا ہے اتھے جے کوئی حق دی آواز لاوے تو اس دے پابندیاں او دے واسطے رکاوٹاں او دے مولوی بھی مخالف عوام بھی مخالف جٹ بھی مخالف تے جھوٹے کذاب پیر بھی او دے مخالف سیاستدان بھی او دے مخالف انتظامیہ بھی او دی مخالف ریاست بھی اس دی مخالف تے جھوٹ تے کوڑ شرک تے کفر تے بدعات اور رسومات دا
گند ج لاؤڈ سپیکر دے اتنے کوئی بک بک کرتا کھلوتا ہے وہ پوچھنے والا ہی کوئی. یہ تو تیرے میرے ملک دا انصاف ہے. تیرا میرا معاشرہ کچھ تو سا کوئی غیرت کرنی چاہیے کہ سارے حقوق نہیں اس ملک. بولو شاباش. وقت اصا کدے مطالبہ کیتا ہے؟ ہوں تو ویکھو نا صبح دی اذان ہوئی، اذان صبح دی صبح صادق تو بعد طلوع فجر تک، طلوع فجر کو لا کے تے پھر طلوع شمس تک اے جڑا وقت ہے کہیں بھی مکتب فکر دے بندے کو وان کے پوچھو جو یہ وقت کی ہو جی ہے، چاہے کوئی دیوبندی ہے، بریلوی ہے، اشاعتی ہے، حیاتی ہے، مماتی ہے، کوئی اہل حدیث ہے، کوئی ہے، ہر بندے دے ہر مکتب فکر دے مولوی نے اے عالم نے تو یہ گل کرنی ہے کہ اے وقت بہت بڑا مقبولیت دا وقت ہے اور انتہائی عاجزی اور انکساری دے نال اللہ پاک دے نال ایک کون دا وقت ہی ہوئے. انہیں ہے کہ کوئی تو سبھی تو علماء تو آخر سنیا ہویا ہونا ہے. انہیں گل ہے کہ اذان ہوئے، اذان تو بعد جلدی جلدی باوضو ہو کے تیاری کر کے سنت پڑھو، سنت تو بعد قرآن دی تلاوت کرو، ذکر و اذکار کرو، استغفار کرو. یا جس طرح یہ آیا ہے کہ فجر دی سنت پڑھن تے فجر دے جڑے فرض ہیں اس دے درمیان جڑا وقفہ ہے، سنت پڑھن تو بعد جڑا بندہ استغفار کثرت نال کردا ہے اللہ پاک اس دے رزق دے اندر کدے کمی نہیں آون دیندا. اور یہ وقفہ ہونا چاہیے ہے. یہ وقفہ تا ہو سی کہ جڑا جلدی صبح اٹھ سی، اٹھی کے جلدی وضو کر کے اذان ہو گئی، وقت ہو گیا، جلدی دو سنت پڑھ کے تو پھر کیا کرے؟ پھر کمال ویکھو اللہ دے رسول پاک مضمون تا ہو رہی لیکن گل آ گئی. نبی علیہ السلام ایک تو چونکہ آخری حصے رات دے اندر تہجد دی نماز پڑھے نا، اس تو بعد اذان ہوئے، اذان تو بعد دو سنت نفل سنت پڑھ کے اللہ دے رسول پاک تے پھر آرام تے مختصر سنتا جڑیاں فجر دیاں اللہ دے پیغمبر نے مختصر پڑھیاں. اکثر اوقات اللہ دے رسول پاک فجر دی سنت دے اندر پہلی رکعت سورت قل یا ایھا الکافرون تے دوسری رکعت دے اندر قل هو اللہ احد اتنا پڑھ کے اللہ دے پیغمبر نے مختصر پڑھی. تے پھر وقفہ وچے کہ وقت فجر جڑی ہے نماز فجر، چونکہ اناف دا یہ بھی نظریہ ہے مسئلہ کے سادہ کہ فجر دی نماز جڑی ہے روشنی دے اندر پڑھنی چاہیے. کیسے؟ بولو شاباش. روشنی پڑھنی چاہیے. اسفروا بالفجر فانه اعظم للاجر. روشنی دین دی ہوئے. مختصر جی گل یہ ہے کہ اناف دا جڑا مسلک تے نظریہ ہے، یعنی انہوں نے فقہا نے مسئلہ اخذ کیتا ہے اس حدیث پاک نو مد نظر رکھ کے کہ اس وقت جماعت کھڑی کرنی چاہیے فجر دی کہ اتنا وقت ہوئے کہ بھئی جماعت دے اندر اگر کوئی ایو جی غلطی ہو ونجے جو نماز اس دی وجہ کو ناقص ہو ونجے تو دوبارہ جماعت کھڑی کر کے وقت نماز پڑھ کی دی ونجے اتنا وقت ہوئے اس ویلے جماعت نو کھڑا کیتا جاوے. کوئی مسئلہ سمجھ آیا کہ نہیں؟ اور اس کا پھر دور حاضر دے اندر چونکہ ہون آج کل ایک گھڑی تے گھنٹے تے منٹ تے ٹائم تو اس دے لحاظ نال تقریباً 35 تو 37 منٹ دا جڑا ٹائم ہے یہ اتنا بنتا ہے، یعنی کہ جڑا سورج دے طلوع ہون تو اتنا پہلے وقت جڑا نا جماعت کھڑی کر دے ہونی چاہیے. کوئی گل سمجھ آئی کہ نہیں؟ ہوں پیچھے ہٹاؤ. ہوں اے وقت ہے نیرا اللہ دی عبادت دا کہ اس دے اندر پورے خشوع خضوع نال قرآن دی تلاوت، ذکر، اذکار، استغفار. تے جیڑا خبیث جہان دا لعین صبح دی اذان تو بعد لاؤڈ سپیکر کھول کے تے کنجراں دی طرح پھانڈ تے نٹ تے قوالیاں لاؤڈ سپیکر دے اوتے چلاوے، اے مسلمان ہے؟ اے کیڑا اسلام ہے؟ اے کیڑی محبت ہے؟ اے کیڑے پیغمبر دی شریعت دا طور طریقہ ہے کہ الٹا پورے اہل محلہ نو انہاں دی عبادات تے معمولات دے اندر بھی خلل سٹنا لاؤڈ سپیکر دے اوتے انہاں دے کولوں پوچھن والا ہی کوئی نہیں تے اس دے اوتے ایکشن گھنن والا ہی کوئی نہیں، کہنوں کوئی اس چیز دا پرواہ تے خیال کوئی نہیں. اے جو پورے اہل علاقے دا ماحول جنہاں نے خراب کیتا ہویا ہے اے کیا قانون دے مطابق چل رہی ہے؟ تو اس دے خلاف آواز اٹھاونی چاہیے کہ کوئی نہ؟ تے جی میں ایک قدم اٹھاواں تو میرا ساتھ دے سو، دو ہاتھ کھڑے کر کے اس دا جواب دیو تو بس انشاءاللہ اس دا بندوبست ہونا چاہیے کہ نہیں؟ شرک نچدا کھلوتا ہے
موحد غفلت دی نیندرے ستا ہویا. کیوں تو کس واسطے دنیا دے اتنے آیا؟ تیری زندگی دا کوئی پتہ ہے؟ کس لمحے دے اندر موت آ وجے تے تو اتنا کرن جوگا ہی کوئی نہیں. یا تو انہوں دی آواز نو بند کیتا جائے یا تو پھر سانو لاؤڈ سپیکر کھولن دی اجازت دیتی جائے. اگر وہ کھلیں دن تو پھر اسا بھی لاؤڈ سپیکر دے وج گج کے اللہ دے قرآن دا اعلان کرنا ہے. پھر ویدے ہیں کہ کیا ہوتا ہے انجے تے پھر انجے ہی صحیح. کیا خیال ہے تہاڈا؟ اے میں صرف جذبات گل نہیں کر رہا، توجہ نال سنا ہے، صرف جذبات برائے جذبات نہیں، اے حقیقت تے مبنی گل کر رہا. تے جے تساں موحد ان غفلت کر کے رہ گئے تے پھر تے تانوں اللہ دے گھر مسجد دے اندر بغیر سپیکر دے ہی قرآن نہیں بیان کرن دے بنائی. لہذا کوئی غیرت کرو، اپنی غیرت ایمانی نو جگاؤ. لاؤڈ سپیکر صرف ہے تو صرف اذان واسطے ہے بس، اور کئی چیز دی اجازت نہیں. اور جے کہیں قوالی تے پھانڈ تے نٹ مسجد وچ نچا کے تے کفر کرنا ہے تے کافر تے بے ایمان بننا ہے تو آپ جتنے مرضی آوے کیتی رکھے، مگر لاؤڈ سپیکر نہ چلاوے. یہ پیغام انہاں توڑی پہنچاؤ اور سختی نال پہنچاؤ، نہیں تو پھر انشاءاللہ وقت دیکھو کیا ہوتا ہے. ساتھ دے سو کہ کوئی انجے تو نعرے لگتے ہوں نا، قائد جی تے قائد ہمارے قدم بڑھاؤ ہم تمہارے، تے پیچھے قائد ادے تے مار کا اینج نہ کرائے، خیال کرائے تے جی اینج کرے سوئی صحیح تو وقت میرا مشکل کشا کون ہے؟ اچھا بولو. تے تہاڈا ہی تو وہ ہوئے نا بدھی چھٹی دا مالک کون ہے؟ وہ آپ ہی مالک ہے، مگر کم از کم اتنا تو غیرت ہونی چاہیے. اس دی توحید دے مسئلے دے اندر بھی غیرت بندہ پیدا کرے تے محمد رسول اللہ دی سنت تے سنگت تے محمد رسول اللہ دی سیرت دا جتھے معاملہ آوے اتھے ہی غیرت کرنی چاہیے. مگر اصول اور دستور دے دائرے دے اندر رہ کے، ایج نہیں کہ کوئی فرقہ واریت مقصد نہیں، سمجھ آئی کہ نہیں؟ ماحول نو خام خواہ خراب کرنا مقصد نہیں، اس کا دستور اور طریقہ کار ہے، اس طریقے دے مطابق بندہ اپنی غیرت دا ثبوت دے. توجہ کرو، کمال تا ویکھو، اللہ نے محمد رسول اللہ نو مقام بھی بڑا اونچا دیتا ہے. اللہ نے پیغمبر دی شان بھی بڑی اونچی بنائی ہے تے پیغمبر دی سیرت دا شان بھی انجے اونچا بنایا ہے. لہذا سیرت پیغمبر دا خلاصہ نکلدا ہے کہ دنیا کولوں اپنی توجہ ہٹا کے اپنی توجہ موڑو تک کدے موڑو اللہ. یہ وجہ ہے جو موسیٰ علیہ السلام یادے پین رب انی لما انزلتا الی من خیر فقیر. کیوں جو دوئی قرآن دا پیا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. اس واسطے دنیا دے اتے تیری توجہ نہیں ہونی چاہیے، جڑیاں تے کنڈیاں دے اتے امیداں نہیں ہونیاں چاہیے، پھوکیاں تے دھاگیاں تے پیراں دے اتے امیداں نہیں ہونیاں چاہیے، جنتر تے منتر تے جادو تے ٹوڑیاں دے اتے تیری امیداں نہیں ہونیاں چاہیے. اے سب کچھ باطل تے جھوٹ ہی پیا. جے حق دی گل آئی تو یہ آئی جو اپنی امید جگاویں رب دی رحمت دے اتے امید جگاویں. آہ ویکھ لے محمد رسول اللہ دی سیرت دا تقدس تے کمال تے ہے. اللہ دے رسول پاک محمد رسول اللہ دی سیرت ایڈی اعلی پئی جو اللہ دے پاک پیغمبر امام الموحدین پیغمبر ابراہیم خلیل اللہ بیت اللہ دی تعمیر کر رہی ہیں، اللہ دے گھر دی. اللہ دا قرآن دا اذ یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انك انت السميع العليم. جڑے ویلے بنیاداں بیت اللہ دیاں اٹھیندے پین باپ تے بیٹا، باپ مستری دا کم کر رہی ہے تے بیٹا مزدور دا کم کر رہی ہے. ایک اللہ دا بنیا ہویا پیغمبر ہے تے دوسرا مستقبل دا آون والا اللہ دا نبی تے پیغمبر ہے. تے او ایک پیغمبر ہے، ایک او امام الموحدین ہے کہ جڑا بیٹے نو اللہ دی محبت دے اندر آ کے قربان کرن والا تے ذبح کرن والا ہے. تے دعا او پیغمبر ہے، بیٹا پیغمبر جڑا اللہ دی محبت دے اندر ذبح ہون والا تے کوئی جن والا پیغمبر ہے. او بیت اللہ دی تعمیر کردے پین تے جڑے ویلے بنیاداں اٹھیندے پین اس ویلے اللہ پاک نو آدن ربنا
تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ تیری رضا واسطے بیت اللہ دی تعمیر کر دے پے، قبول بھی تو جا کر تے قبول بھی انج دا کریں جو اللہ اس نو آباد کی دی رکھے تے دے آباد کرن واسطے وجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک۔ اللہ تیرے کول منگدے پے وجعلنا، توجہ ہوئی اللہ تیرے کول منگدے پے مسلماناں دی ایک ہو جی جماعت قائم کریں، او جماعت جیڑی آ کے تاکہ تیرے گھر نو آباد کیتی رکھے، ساکو بھی اللہ ایو جیاں بناویں وجعلنا مسلمین لکا۔ ابراہیم علیہ السلام دی دعا ہے اللہ ساکو ایو جیاں بنا دے کہ سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھگلی توڑی سالے مسا تیرے بنوائیوں اللہ وچے کہیں دوے دا حصہ کوئی نہ ہوئے۔ مسلم اس نوہ دن کے جیڑا بالکل اپنے آپ نو اپنے رب دے حوالے کی دی کھلوتا ہوئے وہ مسلمان ہوندہ ہے۔ اللہ ساکو سالم اپنا بنا گئن تے وَتَقِيَ وَمِن ذُرِّيَّتِنَا امتا مسلمۃ لک۔ تے اللہ سیاں ہمیشہ میری ذریت وچوں میری اولاد وچوں ایک ہو جی جماعت نو قائم رکھیں کہ جیڑی وہ اس مسلک دے اتے قائم رہے تے تیرے گھر نو آباد کیتی رکھے۔ ومن ذریتنا امتا، ہو جی جماعت نو اللہ تو وچوں پیدا کیتی رکھے میری اولاد وچوں۔ ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے اتے کھلو کے تے وقت کے آکھیا ربنا وابعث فیہم رسولا۔ یہ توجہ زوردار کرو سبحان اللہ۔ یہ مسئلہ تو آپ کو بھول ویندا ہے ہر وقت، ڈنڈ مارتے آکھیا کرو وہ لاؤڈ سپیکر ہیں شرک تے کفر بکدن تے تساں زور دا اللہ دی تسبیح کوئی نہیں کر سکتے۔ اللہ دے گھر وچ بہ کے جتھے موقع ہوئے اپنا مفت دا ثواب ضائع نہ کیتا کرو، آکھو نا اللہ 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 سائیاں تو مہربانی کریں ربنا وبعث فیہم رسولا، ایک ایہو جیاں رسول بھیجیں جیڑا وڈی اونچی شان والا رسول ہوئے انہاں دے وچوں بھیجیں۔ وبعث فیہم، اے فیہم کیا ہے قرآن سمجھو پچھو کھلوتا ہے وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمۃ لک۔ ایک مسلمان دی جماعت میری اولاد وچوں قائم رکھے اللہ سائیاں۔ اس دا وی مشار الیہ ہوئے، ادا مطلب ہوئے جو اللہ دے پاک پیغمبر نے فرمایا فیہم، انہاں دے وچوں اس جماعت وچوں اللہ سائیاں تو مہربانی کریں کیو جہاں رسول بھیجیں۔ رسول اے رسولن دے اتے جڑیاں ڈو زبرائن اس نو تنوین آدن، اے او تنوین تے او ڈو زبرائن۔ التنوین للتعظیم نیری عظمت شان والی یہ تنوین ہے اللہ دے پاک پیغمبر دے بارے جڑا اللہ نے فرمایا رسولن یعنی اچھی شان والا، بڑی اچھی عظمت والا، بڑے اچھے رتبے تے مقام تے شان والا رسول بھیجیں۔ یہ ہن دعا کائیں منگی بولو؟ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی دیئے تے اید تو مراد اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، واللہ نے اس دعا نو قبول بھی کیتا ہے تے ایدہ محفوظ کر کے رکھیا ہے۔ ابراہیم علیہ السلام دی اولاد وچوں دو لڑیاں چلیاں، کتنا بولو شابہ؟ دو لڑیاں ابراہیم علیہ السلام دی اولاد وچوں چلیاں، ایک حضرت اسماعیل علیہ السلام دی لڑی تے دوئی بولو دوئی او لڑی۔ اس لڑی وچوں تے بے شمار نبی آندے رہیے، بڑی کثرت نال اللہ دے نبی آندے رہیے، مگر اسماعیل علیہ السلام دی لڑی وچوں کلا محمد رسول اللہ ہے۔ اے جدا اللہ پاک نے سنبھال کے رکھیا ہے، اس لڑی وچوں محمد رسول اللہ نو اللہ پاک نے ول بھیج دیتا ہے تے جدا اللہ پاک نے بھیجیا ہے اللہ دے رسول پاک جڑے ویلے آ گئے ہن اللہ دا قرآن اعلان کردا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ پاک فرماندے نے او کائنات والے ہو تواڈے اوتے احسان کیتا ہے میں، ایمانداراں تے کیا کیتا ہے؟ احسان کیتا ہے۔ اللہ فرماندے ہیں لقد من اللہ علی المؤمنین
اذ بعث فیہم رسولا، جڑ ویلے میں اپنا سالم رسول محمد الرسول اللہ بھیجا ہے اس ویلے میں احسان کیتا ہے۔ اتھے قرآن پاک ہے نا یہ چوتھے پارے دی آیات ہے، اللہ نے کچھ احسان دے تذکرے کیتے ہیں، یہ تریجا احسان ہے۔ ایک پچھو پہلے تذکرہ کیتا اللہ نے وہ بھی اپنے نبی دے بارے دوئی جگہ دے اتے تذکرہ کیتا تا وہ بھی محمد رسول اللہ دے بارے جی اتھے تیجی جگہ دے اتے آ کے تذکرہ کیتا اللہ نے تا یہ بھی محمد رسول اللہ دے بارے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، جدہ میں اپنا رسول بھیجا ہے تے کدو بھیجا ہے من انفسہم، کدو بھیجا ہے انہاں دے وچوں، انہاں دے نفساں وچوں بھیجا ہے، یعنی انہاں دی جنس وچوں بھیجا ہے۔ جویں انہاں دی جنس انسان تے بشر ہوئے، میرے آخری رسول دی جنس ہوئی انسان تے بشر ہے، دوئی کوئی جنس کوئی نہیں۔ اللہ کیڑا کم ذمہ لایا اپنے رسول پاک دے اور پیغمبر دی بے صدا مقصد بھی آندا پیا ہے۔ یہ جڑا میلاد دے نام دے اوتے نچدا کھلوتا ہے، اس نوں آکھو ذرا قرآن تا پڑھو بے حیا زمانے دیا، کیا قرآن لڑدا ہے تے کو یا قرآن کوئی نہیں، یا تو قرآن دا باغی ہے یا قرآن دا دشمن ہے۔ تو اللہ دے گھر اللہ دے گھر مسجد دے اندر تو قوالیاں چاہ کے تا نچدا کھلوتا ہوندا ہے، تو اونج تا بک بک کردا کھلوتا ہوندا ہے، تے جے اللہ دا قرآن پڑھ کے جٹاں نوں سنا تے سمجھاویں ہاں تا کیا قرآن لڑدا ہے تیرے پیٹ وچ وٹ پندا ہے یا تیرے حلوے تے مانڈے بند ہوندے نہیں یا کہ ہوندا ہے؟ پڑھنا اللہ دا قرآن تے دس لوگاں نوں کہ جڑا تو آدا ہے کہ اللہ دے رسول پاک بشر نہیں تے نور ہیں یا نور دے وچوں نور ہیں، اے اللہ دے نور دے وچوں بنیا ہویا نور ہے، جڑا تو آدا ہے اے او ہو گیا ہے تے او اے ہو گیا ہے، کوئی پتہ کوئی نہیں کہ خدا کون ہے تے رسول کون ہے۔ لہذا جڑا تو اے دنیا نو آدھا کھلوتا ہوندا ہے، وہی جو مستوی عرش تھا خدا ہو کر اتر پڑا مدینہ میں مصطفیٰ ہو کر، وہ خدا جڑا مستوی عرش وہ مدینے دے اندر مصطفیٰ دی شکل دے صورت دے اندر آ گیا ہے۔ وہ نام مرادہ جے قرآن پڑھیا تے کدے بھی تو یونیاں پھٹک تے گمراہ کوئی نہ ہوے، ہاں وجہ ہی ہے جو تو قرآن دا دشمن جو بن گیا ہے۔ اللہ دا قرآن تے اعلان کر کے مسئلہ پیا سمجھیندا ہے، رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ دا قرآن تے پیادا ہے جو اللہ نے اپنے پیغمبر دے ذمہ لایا ہے کہ میرا پیغمبر دنیا دے اتے جدہ میں نبوت دے دیتی ہے تو تیرے ذمہ کم میں یتلو علیہم آیات، اللہ پاک دیاں قرآن دیاں آیاتاں پڑھ کے قرآن سنا میرا پیغمبر، قرآن پڑھ میرا پیغمبر، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابِ تے کتاب دی تعلیم دے میرا پیغمبر، اپنی حکمت تے سنت دی تعلیم دے میرا پیغمبر۔ ابراہیم علیہ السلام نے بھی اپنی دعا دے اندر ایو فرمایا تے اللہ پاک نے بھی جڑے ویلے قبولیت دا اعلان کیتا، اللہ نے بھی ایو فرمایا کہ میں اپنے پیغمبر دے ذمہ ایو فریضہ لایا ہے، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک فرماندے ہیں ابراہیم علیہ السلام نے دعا منگی تو فرمایا اللہ جڑا تو معظم رسول بھیجے او دے ذمے کم تے فریضہ اعلان ہے کہ یتلو علیہم آیات کا، تیرے قرآن دیاں آیاتاں آ کے پڑھ کے سناوے، قرآن پڑھے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ کتاب دی تعلیم بھی انہاں نوں دےوے تے حکمت تے سنت دی تنائی دیاں گلاں دی تعلیم بھی انہاں نوں دےوے تے چوتھے نمبر دے اوتے فرمایا وَيُزَكِّيهِمْ وقت تزکیہ بھی انہاں دے کرے تے دل انہاں دے صاف تے ستھرے بھی کر دے، منگن والا منگدا اپنے ذوق نال تے دیون والا دیندا اپنے کمال نال، انہیں ہے کہ کوئی نہ
وت ویکھو جداں اللہ نے قبول کیتا ہے دعا نو اللہ نے کہ فرمایا ہے اللہ پاک فرماتے ہیں میرا پیغمبر ابراہیم علیہ السلام نے تا دعا جا کے یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم مگر اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم اللہ نے جڑے ویلے قبولیت دا اعلان کیتا ہے اللہ پاک فرماتے ہیں کائنات والے او میرا پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے آ کے دنیا دے اوتے چھڑا قرآن دی تلاوت وی چا کرے سی جنہاں دے دل بغض تے کینے کولو صاف ہوئے کھلوتے نے جنہاں دے دل یو جے قلب سلیم ہیں جویں صدیق دا دل ہے جویں فاروق دا دل ہے جویں عثمان غنی دا دل ہے جویں علی المرتضی دا دل ہے جویں عشرات مبشرہ دا دل ہے جویں میرے پیغمبر دے یاراں دا دل ہے جنہاں دے قلوب سلیم ہیں پے اللہ فرماندے ہیں میرا پیغمبر قرآن پڑھدا وے سی ویزکیہم انہاں دے دل دے تزکیہ میرے پیغمبر دے قرآن پڑھن نال ہوندے ویسے نے اگو تعلیماں کتاب دیاں پیچھے بعد دے اندر ہوندیاں راسن سنت دی تعلیم بعد دے اندر ہوندی راسی مگر قرآن پاک محمد پاک تے پڑھن نال انہاں دے قلوب دا تزکیہ ہو جاونا ہے انہاں دے دلاں نو اللہ نے مزکا بنا دیونا ول بنایا کہ کوئی نہیں اللہ دے رسول پاک دی بے صد مقصد اے ہے تے ادا نہیں جناب مسبارہ نو میلاد بناونا ہے اللہ ہی سلامت رکھے مساجد اللہ دے گھراں دے اندر ڈھول وج رہی ہیں میلاد دے نام تے اے میں کوڑ نہیں مار رہا تساں ویکھو سوشل میڈیا تے پتہ لگ سی اللہ دے گھراں وچ ممبر لا کے ڈھول وجدے یہ میلاد بنا رہے ممبر لگے ہوئے میلاد پڑھن واسطے عورتاں بیٹھیاں اگو سنن والے مرد ہیں سپیکر وچ عورتاں میلاد پڑھ رہی ہیں ہن دسو ایہو جے ملک دے باسی جڑے ہوئن انہاں دا اسلام سلامت رہ سکدا ہے قیامت اجاں دور ہے تو کیڑی انتظار ہے عورت نو اللہ نے حکم دیتا ہے کہ عورت دی آواز اتنا پردے دے حالت وچ ہونی چاہیے کہ گھر دی چار دیواری دے اندر بیٹھ کے عورت قرآن دی تلاوت کر رہی ہے تے اس دی آواز اگر اتنا بلند ہو گئی ہے جو قرآن دی تلاوت والی آواز چار دیواری تو باہر لگی گئی ہے تو ثواب دی بجائے دے تے لعنت ہوسی تے اے کیا پیا ہوندا ہے سپیکراں دے اوتے ہاں اے جناب محب رسول ہیں اللہ انہوں ہدایت دے دعائی کی دی جا سکتی اور کیا کیا وجہ مگر کم از کم تو اپنا عقیدہ تے نظریہ انج دا بنا جو محمد رسول اللہ دی سیرت نو اپنے دل دے اندر اپنا جے محمد پاک دی سیرت تیرے دل چا گئی تنیری آجی تین کے ساری دا تے کو پتہ لگ وجنا ہے اللہ دے پاک پیغمبر نے تا اپنی سیرت اتنا تک سکھلائی ہے صحابہ کرام نو اللہ دے رسول پاک فرماندے ہوندے آن لا تقولوا الا کما رفع اللہ قدری مار کا خیال کیتا کرو میری عزت تے میرا قدر تے مقام جتنا قدر اللہ نے بنایا ہے او دے کولوں ودھایا نہ کرو خیال کیتا کرو اگو صحابہ کرام نے پوچھنا کیتا ہے ما قدروں کا یا رسول اللہ تو ادھی قدر تے منزلت تے شان کیا ہے اللہ نے کیا بنائی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ان اللہ جعلنی عبدا قبل ان یجعلنی نبیا میری قدر تے شان اصل ہے جو اللہ نے میں کو پہلے اپنا بندہ بنایا ہے کیا بنایا ان اللہ جعلنی عبدا پہلے اپنا بندہ بنایا ہے تے پیچھے قبل ان یجعلنی نبیا بندہ پہلے ہم اللہ پاک دا تے نبوت دا تاج پیچھے اللہ نے میرے سر دے اوتے سجایا ہے ایتھے ایک اور گل آ گئی ہے ذہن سنا چھوڑا کیا خیال ہے یہ لوگ ختم نبوت دے نام دے اوتے چورن ویچن والے نا یہ عوام نو بھولا بنائی ودن جڑے ختم نبوت دے او بندے دے قد جے دے اشتہار چھاپے ہوئے تے بھئی آخری نبی محمد رسول اللہ
تو ایمان ہے کہ کوئی نہ پیارے پیغمبر دی ختم نبوت دے ہوتے ایک ختم نبوت دا مسئلہ بھی ہو جائے ہیں پیچھا مسئلہ گزر چکا ہے کہ جب تک محمد رسول اللہ دی ختم نبوت دا حیا بندے دے دل وچ نہ ہوئے بندہ مسلمان نہیں ہو سکتا تے ختم نبوت دا آسان اور سہل ترین مطلب تے مفہوم یہ ہے کہ محمد رسول اللہ نو نبوت دیون تو بعد اللہ نے کوئی نواں نبی بناونا اے نہیں مطلب کہ بنیا ہو یا پہلے بنیا ہو یا نبی پیچھے آونا نہیں بلکہ نواں نبی بننا نہیں توجہ کرائے اے ہے ختم نبوت دا مفہوم تے مطلب تے مارکا جڑے وزن ختم نبوت دے نا دے اتے اساں جی ایج کیتا ہے تے فلان کیتا ہے انہاں دا عقیدہ کیا ہے وے کہ آدم علیہ السلام اجان ایویں گارے تے مٹی دے درمیان وچ ہن تے اللہ نے محمد رسول اللہ نو نبوت پہلے دے دیتی ہے پوچھو ہی نہ بناسپتیاں کولوں پوچھو نہ ہی نہ کولوں کہ تیرا عقیدہ ہے کہ کوئی نہ تے جے تیرا عقیدہ ہے تے پھر ختم نبوت دی گل کرنا چھوڑ دے بڑے جبے تے کبے تے استارا پاتیاں ہویاں تے بڑے جناب اسیر ختم نبوت تے فلاں فلاں وہ تیرا تے عقیدہ ہے کہ جن آدم علیہ السلام نو نبوت نہیں ملی تے محمد رسول اللہ نو نبوت پہلے مل گئی تے جبکہ ختم نبوت دا مطلب تے ہے کہ محمد رسول اللہ تو بعد کا ایک نبی نو بھی نبوت نہیں مل سکتی تے جڑے ویلے تو آکھیں جو معاذ اللہ 1,24,000 یا کم و بیش انبیاء جڑے وہ سارے دے سارے جڑے بعد وچ نبی بنیے تے جے مرزے دے بارے کوئی عقیدہ رکھے مرزے اس غلام احمد قادیانی دے بارے کہ محمد رسول اللہ تو بعد جو نبی بن گیا ہے اس ایک نو جے کوئی نبی مننے تا کافر ہے تے جڑا پیغمبر کریم تو بعد 1,24,000 پیغمبر دی نبوت مننے اے مسلمان اے کافر بن سی کہ کوئی نہ بولو تو صحیح ایک تا ڈر دے بڑے ہو تساں جتھے قرآن دا فتویٰ آوے اتھے موحد کیوں ڈرے ڈر دے ہو قرآن دے فتوے تو کوئی فتوے ایسا تا نہیں لیندے اسا تا قرآن حدیث پڑھ پڑھ کے تے وہ سناونا ہوندا ہے اسا کون ہوندے ہیں جو اسا آپ لوگ گھروں کٹ کے تے جے بھی جو فتویٰ تا نہیں لاونا نا گل تا قرآن تے حدیث دی ہوندی ہے نا تے مگر اس دی تائید دے اندر ترکڑے ہو کے بیٹھے کرو ختم نبوت دا انہاں نے انکار کیتا ہے اے خام خواہ ختم نبوت دے جلسے تے کانفرنساں ہوندیاں اے انکار بنیا کہ کوئی نہ جڑا آکھے آدم علیہ السلام کو بھی بعد وچ نبوت ملی ہے نوح علیہ السلام کو بھی بعد وچ نبوت ملی ہے تے اس محمد رسول اللہ دی ختم نبوت دا انکار کیتا کہ کوئی نہ ہاں لہذا یہ جے ڈاکو جڑے نہ کولوں بچ کے رہے گل کتھاں آئی ہے یار کوئی پتہ کہیں اللہ اللہ توجہ کرو اللہ دے پیغمبر نے فرمایا ان اللہ جعلنی عبدا قبل ان یجعلنی نبیا مینو اللہ نے پہلے اپنا بندہ بنایا ہے تے پیچھے نبی بنا کے ختم نبوت دا تاج سجایا ہے اللہ دے رسول پاک نے امت نو تعلیم دیتی ہے کہ میری سیرت ہے دنیا کو بالکل کٹا نظر ہو جاؤ مگر اپنے رب کو مایوس تے بد زن نہ پیو یہ وجہ جو اللہ دے رسول پاک نے اتنا اللہ دے اگے عاجزی تے انکساری کیتی ہوئی ہے امی عائشہ صدیقہ کائنات رفیقہ حیات محمد رسول اللہ حضرت امی عائشہ صدیقہ فرماندیاں رات دا وقت ہوئے ہاتھ میری اکھ جو کھلے ہاتھ میں چونکہ حجرات بالکل مختصر ہے اللہ دے رسول پاک حضرت عائشہ نو تھوڑا جہا انہیں سائڈ دے اتے کر کے تے ادھر ہی کھلو کہ اللہ دے رسول پاک نفل نماز پڑھدے ہوندے آن جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نماز پڑھدے کھلوتے ہوئے نا حضرت عائشہ دی اکھ کھلے ہاتھ فرماندیاں میں ہاتھ نال انہیں ٹٹولا ہا جو اللہ دے رسول پاک کتے ہیں تے کتے کائی نہیں جڑے ویلے ہاتھ کرنا تا کہیں ویلے اللہ دے پیغمبر دے پیراں تے ہاتھ لگدا ہے کہیں ویلے اللہ دے پاک پیغمبر دے کندھے دے اوتے ہاتھ لگدا ہے کہیں ویلے کمر دے اوتے ہاتھ لگدا ہے تے جے پیراں دے اوتے ہاتھ لگے تا انج پتہ لگے جو محمد رسول اللہ دے پیر مبارک اتنا ورم آ چکی ہے جو کدیں پھٹ نہ ونجے نا محمد رسول اللہ دے پیر مبارک اے جتنا لمبا قیام کرنا اللہ دے پاک پیغمبر تے وجود مقدس دا اتنی نرم و نازک وجود ہے محمد رسول اللہ دا کہ پوری کائنات دے ریشم بھی کٹھے ہو
ہوئے محمد رسول اللہ دے پیراں دے تلویاں دا مقابلہ کرن دی طاقت بھی کائی نہیں مگر لمبے قیام دی حالت کھلوتن جو پیر بھی سوج گئے پڈلیاں بھی سوج گئے حتیٰ کہ حضرت عائشہ فرماوے اللہ دے پاک پیغمبر جی لما تصنع ھذا یا رسول اللہ دے پاک پیغمبر جی انج کیوں کر دے ہو اللہ نے تو تانوں معصوم عن الخطا بنایا ہے یہ جتنا مشقت ہے اپنے آپ نو کیوں پہندے ہو اگو اللہ دے رسول پاک فرماویں اے عائشہ تے کو پتہ کیا کوئی نہیں پچھلیاں ساریاں گلاں چونکہ اللہ دے پیغمبر دے ذہن دے اندر کہ جڑے ویلے اجن میں اپنی ماں دے پیٹ دے اندر تے رحم دے اندر موجود ہوں اللہ نے میرے باپ نو بھی فوت جا کیتا ہے جڑے ویلے دنیا دے اوتے آ کے میں اکھ کھولیے تے محبت بھریاں نظراں نال ویکھن والا میرا ابا بھی میرے چہرے دے اوتے کائی نہیں میرے سر دے اوتے شفقت دا ہاتھ پھیرن والا میرا ابا جان بھی کائی نہیں وقت کچھ وقت تو بعد امی جان نو بھی اللہ نے فوت جا کیتا ہے وقت دادا جڑا ہے وہ پرورش پیا کردا ہے اللہ نے اس نو ہی فوت جا کیتا ہے وقت کہویں لے چاچا پیا پرورش کردا ہے حتیٰ کہ مشکل تے کٹھن مراحل دے وچوں چلدیاں او وقت بھی گزری ہے کہ اللہ دے رسول پاک ٹردے ویندے ہوئے نا تے لوگ آکھن آ ویکھو جو محمد بن عبداللہ دا پتر محمد یتیم پیا ویندا ہے اس ویلے اللہ دے پاک پیغمبر دا منظر چلدا رہیا ہے حتیٰ کہ نتیجہ نکلیا ہے جو اللہ پاک نے نبوت دیتی ہے فران دی چوٹی دے اوتے کھڑو کے وقت اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا ہے قولوا لا الہ الا اللہ تفلحون کائنات والے وہ گل یا من لو کہ مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں بگڑیاں بناون والا کوئی نہیں خالی جھولیاں پھڑن والا کوئی نہیں عزت ذلت دمالے کوئی نہیں سجدیاں دے لائق کوئی نہیں سر و پکار دے لائق کوئی نہیں منت تے منوتی دے لائق کوئی نہیں بکریاں تے چھتریاں دے لائق کوئی نہیں عبادتاں تے ریاستاں دے لائق کوئی نہیں قیام تے رکوع دے لائق کوئی نہیں غائبانہ پکاراں دے لائق کوئی نہیں جے کوئی ہے تو کلا کون ہے اللہ اسے گل دا اقرار کر لو تے دنیا دے اتے بھی کامیاب تے آخرت تے بھی کامیاب ہو یہی گل اللہ دے پاک پیغمبر نے کی دیئے سب تو پہلے اللہ دے پیغمبر دا چاچا وچے کھلوتا ہے تے اتھوں بول کے آدھا ہے تبن لک سائر اليوم لہذا جماعتنا کیا اسے وجہ واسطے سانو ساریاں نو کٹھا کیتا ہوئی پلوتے دیوان لگ گیا ہے وہ اتھے پلوتے دیندہ کھلوتا ہے اللہ فرماندے ٹھہر میرا پیغمبر تے کو جواب دے دی ضرورت کائی نہیں میرا پیغمبر یادا کھڑا تبن لک سائر اليوم میں نو آپ جواب دے کے اتو اعلان بیا کردہ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیسلا نارا ذات لہب ومراتہ حمالت الحطب فی جیدہا حبل من مسد اشالہ ترٹ مرے دے دوئیں ہاتھ تباہ و برباد ہو جاویں اے کیوں میرے پیغمبر نو پلوتے پیا دیندا ہوندا کون ہے تے جے دی بیوی گلے دے اندر جڑا ہے سٹ کے لکڑیاں کٹھیاں کرن واسطے رسی سٹ کے جمع کرن والی ہے میرے محمد دا دل دے اندر بغض تے دشمنی جڑی رکھی ودی ہے اے دی بیوی نال ہی اللہ فرماندے ومراتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے آپ اپنے واسطے جہنم دا بالن کٹھا کر رہی ہے شلا تباہ ہوئے نا میری محمد الرسول اللہ دی شان فرق نہیں آ سکتا مگر ایڈیاں تکلیفات دیتیا گئے محمد الرسول اللہ نو اسے مسئلہ توحید دی وجہ کولو اے سارا کوئی منظر چلدا رہی ہے حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر نو کہیں ویلے زہر دیندے پئے کہیں ویلے جنگو دے اندر قتل کرن دا ارادہ کیتا ہے او موقع تے منظر بھی اللہ دے پاک پیغمبر دے سامنے کھلوتا ہے او دا میدان لگا ہے تے زخم لگا ہے اللہ دے پاک پیغمبر غشی کھا کے ڈھائے گئے بدر دا میدان تے مارکا لگا ہے اس دے اندر بھی عجیب منظر بنیا ہے تے جے حنین دی جنگ نو ویکھ لو اتھے بدر دے اندر 313 مسلمان یا 14 یا 15 پائے یا 319 بندے آن پائے مگر جدہ حنین دی جنگ لگی ہے 12,000 دا لشکر محمد رسول اللہ دے نال پیا ٹردا ہے اتھے 313 دے اتھے 12,000 دا لشکر پیا ٹردا ہے جڑے ویلے ٹردا پیا ہے حنین دے جدہ اس وادی دے اندر پجدے آئے اگو مشرک جڑن پہلے گھات لا کے مورچے سوال کے بیٹھے ہوئے ہیں
یا اس گھاٹی دے اندر پج دن تے یک بارگی چارے پاسوں نہ حملہ کر دیتا ہے. جڑے ویلے حملہ کیتا ہے اس ویلے صحابہ کرام بکھر گئے. پتہ کہیں نہیں پیا لگتا جو کتوں حملہ پیا ہوندا ہے تے کتوں جواب دے. جدائیں جو ہوندا ہے اللہ دے رسول پاک کلے خچر دے اوتے سوار ہیں. 14 طبق دی کائنات دے لاٹاں دے سردار محمد رسول اللہ کلے خچر دے اوتے سوار ہیں. تے دو تیر چھٹے کھلوتن جس پاسوں تیر آندے پئے ادھر ہی رخ کر کے اللہ دا پاک پیغمبر آدا ہے او کائنات والے او سن لو انا نبی لا کذب انا ابن عبد المطلب. او کائنات والے میں سچا نبی ہاں. تہاڈا کیا خیال ہے جو اس ہٹ وجنا ہے؟ نہیں نہیں میں سچا نبی ہاں تے اس ابو مطلب دلیر بندے دی اولاد وچوں ہاں. سارا جگ بھی چھوڑ ونجے تک اللہ محمد پاک میں تہاڈے نال مقابلہ کرن واسطے میدان دے اندر کھلوتا ہاں. جڑے ویلے آواز لئی اللہ دے پاک پیغمبر نے صحابہ کرام نو پتہ لگا جو محمد رسول اللہ دی آواز آندی پئی ہے انا نبی لا کذب انا ابن عبد المطلب. انج جویں پروانہ بھج کے آندا انج کر کے صحابہ کرام جمع ہو گئے محمد رسول اللہ دے اوتے. حتیٰ کہ وہ موقع بھی آندا ہے طائف دی منڈی تے طائف دے بازار دے اندر اللہ دے رسول پاک دے وجود نو لہو لہان کر دیتا گیا. اوقاس دے بازار دے اندر اللہ دے پاک پیغمبر دا خون وہا دیتا گیا. حتیٰ کہ حضرت فاطمہ کے بابا جان نو تسلی دیندی ہے تے خون صاف کر دی پئی ہے. سب کچھ ہوندا رہیا محمد رسول اللہ دے نال. یہودیاں منصوبہ بنایا جو اللہ دے پیغمبر نو دعوت کر کے اتو پہاڑ دی چوٹی یا مکان دی چھت دے اتو پتھر سٹ دیو یا چکی دا پڑ سٹ دیو محمد رسول اللہ دے سر مقدس دے اوتے. نہ راسی تے نہ کوئی سر دا درد باقی راسی مگر سب کچھ برداشت کیتا اللہ دے پاک پیغمبر نے. جڑے مٹاون والے آن او تانے دیندے پیان جو دی اولاد بھی کائی نہیں ہو بھی مک گئی ہے. انا آتیناک الکوثر فصل لربک ونحر ان شانئک هم الابتر. جو یہ تئی ہونی ہے کہ اس دی نسل بھی ختم ہو جانی ہے گل مک ونجنی ہے. اللہ فرماتے نہیں نہیں میرا پیغمبر میں یوڑیاں کوثر تے کو عطا کرے سا تیرا دشمن آپ اپنے پکھارے دے اندر مر ونجنا ہے. ان شانئک هو الابتر میں تیرے دشمن دا نک کٹ کے رکھ چھڑے سا میرا پیغمبر. تیری عزت دا ترا میں بلند کر کے راونا ہے میرا پیغمبر. مٹاون والے جڑے آن سمایت ابو جال دے سمایت سارے کفر و شرک دے جڑے ان پہ عرب تے عجم کٹھے ہوئے کھلوتے آن اللہ نے ساریاں نو تباہ و برباد کر دیتا ہے. محمد پاک دی عزت دا ترا کائنات دے اندر بلند کر کے اللہ نے اعلان کر دیتا ہے ورفعنا لک ذکرک. کیدا ذکر بلند کیتا؟ مٹاون والے تا مٹ گئے مگر محمد رسول اللہ دی شان وچ فرق آیا کئی نہیں. اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو فرمایا کیا خیال ہے تیرا عائشہ افلا اکون عبدا شکورا. کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنویاں؟ ایڈے مراحل وچوں کڈ کے اللہ نے ایڈی عزت دا تاج پوا دیتا ہے. اجا بھی جو دا شکریہ نہ ادا کراں تے اور کدا کراں. افلا اکون عبدا شکورا. یہ وجہ جو اللہ دے پیغمبر اللہ کو دعا کرنا تا اللہ دے پیغمبر فرماویں نا اللہم انی عبدک وابن عبدک وابن امتک ناصیتی بیدک ماضٍ فی حکمک عدل فی قضاؤک رب انی علی ذکرک و شکرک و حسن عبادتک اللہم عبیدک بفنائک سائلک بفنائک فقیرک بفنائک انی عبدک المذنب البائس الفقیر المستغیث المستجیر المغیر المقر المعترف بذنبی اسألک مسألة المسکین وابتعل ابتحال المذنب الذلیل کلی رؤوف الرحیم. ساری عجزی دن کی ساری دی پڑھی ہوئی دعا ہے محمد رسول اللہ دی. اللہم انی عبدکا گل مکدی پئی ہے اللہ میں تیرا بندہ. تے ایتھے والد مرحوم انہاں دی زبانی تانوں مفہوم سناونا چاہندا. پرانے ساتھیاں دے علم جو سی والد مرحوم مانا کر دے ہوندے آن اللہم انی عبدکا اللہ میں تیرا بانا. کیا ہاں بولو بانا وابن عبدکا تیرے بانے دا پترا میں بھی تیرا بانا تے میرا ابا بھی وابن امتکا
تیری بانی دا پترا اللہ سائیاں میرا تا پورا گھرانا ہی بانیاں دا ہے اساں تا تیرے بانے آئے تے تیرے عبد تے تیرے غلام آئے تیرے محتاج تے تیرے بانے آئے اس وقت آکھا انی عبدو کا وابن عبد کا وابن امد کا اللہ سائیوں نے تیرے بانے کے ناسیتی بے یادے کا میری قسمت دا دھاگا تیری قدرت دے ہتھاں دے اندر موجود ہے اس واسطے اللہ تو جیو جیاں فیصلہ کریں تو یہ کر سکتا ہے مگر میں پیغمبر ادا عدل فی قضاء کا میری قسمت دا جو بھی تے فیصلہ اللہ کرنا ہے تو نرا انصاف والا کرنا ہے اور کوئی نہیں ماذن فی حکم کا عدل فی قضاء کا رب اعلی علی ذکر کا و شکر اس واسطے اللہ تو آپ ہی میری نصرت فرما تاکہ تیرا ذکر تے شکر میں کیتی رکھا اللہ اللہ تو کیا معلوم ہوا قرآن و حدیث تو کہ پیغمبر دی سیرت دا سبق اے ہے کہ مردہ مر جاویں مگر امیداں کہیں غیر تے لاویں کوئی نہ امیداں صرف اسے دے اتے لاویں لہذا ہر ممکن ہے کوشش ہونی چاہیے کہ سیرت بھی بندہ اپنی او اپناون دی کوشش کرے جی میں محمد رسول اللہ نے سبق دیتا ہے تے اپنی صورت دا بھی انہیں قطع وضع بڑھاون دی کوشش کرے جی میں محمد رسول اللہ دی صورت دا نمونہ اللہ پاک نے پیش کیتا ہے اللہ پاک میرے کو تو آپ کو صحیح طور تے قرآن و سنت عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین